باقاعدہ جنگ دا آغاز ہو گیا ہے. میرے حسین دے ساتھی آ رہے نے. ادھر جناب ایک ساتھی آ رہی ہے, ایک ساتھی آل بیت والوں آ رہی ہے. میرے آل بیت, میرے نبی دی آل بیت دا ساتھی ایک بار اندر جناب سر قلم کر دیندا ہے. کچھ دیر تک تے جنگ انج چل دی رہی نا. ادھر جڑا آندا ہے نا نبی پاک دی آل بیت دا چشم و چراغ انہوں ایک بار اندر ختم کردا ہے. ایک بدبخت بولیا کوفیاں دیاں صفاں دے وچوں کوئی انج کرو نا, ایک ایک کر کے تسے پورے نہیں اتر سکتے. اے بہادر لوگ نے, اے جری لوگ نے, اے جرت مند لوگ نے, اے آل رسول نے. انہاں تے کٹھے حملہ کرنا پے گا. 4000 کمینے رل کے, 4000 جہنم دے کتے رل کے میرے حسین تے میرے حسین دی آل بیت تے میرے نبی دی آل رسول تے میرے علی دی اولاد تے میرے حسن دے بچیاں تے میرے حسین دے بچیاں تے کود پہنے نا. اور حضرات تے دی بکار ایک ایک کر کے میرے نبی دی جناب میرے پیغمبر دے جناب آل رسول دا ایک ایک کر کے چشم و چراغ بجدا چلا جاری آئے نا. علی اصغر کٹیا میرے پیارے حسین دا, علی اکبر کٹیا میرے پیارے حسین دا. ایک ایک کر کے میرے نبی دے پیارے خاندان دے چشم و چراغ بجدے چلے گئے. آخر اندر میرے حسین اترے میدان اندر. میرے حسین دے اترن دی دیرے کہ کافرہ جناب ناب تے روب تاری ہو گیا, انہاں بدبختاں تے روب تاری ہو گیا, انہاں کمینیاں تے روب تاری ہو گیا, انہاں ظالماں تے روب تاری ہو گیا, انہاں جہنم دے کتیاں تے روب تاری ہو گیا. کیوں نہ روب تاری ہوندا؟ اے کون ہے علی دا بیٹا ہے, اے کون ہے اسد اللہ الغالب دا بیٹا ہے, اے کون ہے فاتح خیبر دا بیٹا ہے, اے کون ہے یہ عظیم انسان ہے جنہیں ماں فاطمہ دا دودھ پیتا ہے, جنہیں جنت دی عورتاں دی سردار دا دودھ پیتا ہے. اللہ اللہ میرے حسین رضی اللہ و تعالیٰ نو میدان اندر اترے. اللہ اللہ کس حالت اندر؟ لباس ہے کٹا ہوا غبار میں اٹا ہوا, لباس ہے پھٹا ہوا غبار میں اٹا ہوا, تمام جسم نادنی چھدا ہوا کٹا ہوا, لباس ہے پھٹا ہوا غبار میں اٹا ہوا, تمام جسم نادنی چھدا ہوا کٹا ہوا. یہ کون ذی وقار ہے, یہ کون ذی وقار ہے, بلا کشا سوار ہے, یہ کون ذی وقار ہے, بلا کشا سوار ہے, ہزار قاتلوں کے سامنے ڈٹا ہوا, یہ بال یقین حسین ہے نبی کا نور. بسم اللہ الرحمن الرحیم. الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. اے بازی حق دی بازی ہے, اے بازی حق دی بازی ہے, ہر گیو سے تے ککھ نہ لبسی, اللہ ورگا کسے دے ڈر تو جے ڈر گیو سے تے ککھ نہ لبسی. تے دنیا داری تو ہٹ کے کاوش, اے بات میری تو یاد رکھ لے, دنیا داری تو ہٹ کے کاوش, اے بات میری تو یاد رکھ لے,
ایک صحابی دا بغض لے کے جے مر گئے سیں تے ککھ نہ لبسی اے حسن دا رتبہ بہت اعلیٰ تے حسین دی شان بلند برا کہنا انا ہستیاں نو رکھ اپنا منہ تو بند آل صحابت اہل بیت آل اصحابت اہل بیت نو جڑا کر دے یارو کنڈ میں تو 100 ورگی بس ایک کرساؤ گندے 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 مختصر حمد و صلاۃ بعد محرم الحرام جاری و ساری ہے محرم الحرام وہ مہینہ ہے جہدے متعلق نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ شہر اللہ المحرم محرم اللہ دا مہینہ ہے اور محرم اسلامی سال دا پہلا مہینہ ہے اور محرم دی فضیلت یہ بھی ہے کہ اے حرمت والے مہینیاں دے وچوں ایک مہینہ حرمت والے مہینے دا معنی یہ ہے کہ حرمت والے مہینے دے اندر نہ لڑائی جائز ہے نہ جھگڑا جائز ہے نہ جنگ جائز ہے نہ قتال جائز ہے بلکہ اس مہینے دا کافر بھی احترام کردے سن زمانہ جاہلیت دے اندر اگر 2 قبیلے آپس اندر لڑدے پہ ہندے تے محرم آ جاندہ یا کوئی بھی حرمت والا مہینہ آ جاندہ تے وہ اپنی لڑائی بند کر دیں دے کہیں دے بھائی حرمت والا مہینہ آ گیا اور بعض تاریخ کی کتابوں میں یہ بھی لکھا ہے کہ 2 قبیلے آپس اندر لڑن والے حرمت والے مہینیاں دے اندر ایک دوسرے دے شہراں تے علاقیاں چ جا کے خرید و فروخت بھی کردے سن تے انہاں نوں کوئی کچھ نہیں سکھیندا صرف اس وجہ تو کہ محرم ہے حرمت والا مہینہ تو پتہ لگا کہ حرمت والے ہر مہینے دے اندر لڑائی بھی جائز نہیں جنگ بھی جائز بولو جنگ جائز نہیں بولنا تے جائز ہے نا کہ بولنا بھی جائز نہیں جنگ جائز نہیں قتال جائز نہیں لڑائی جائز تے اس مہینے دے اندر کسے نو مارنا جائز تے اپنے آپ نو سمجھ گیا نا چلو اشارہ ہی کافی اس مہینے دے نل ساڑیاں بڑیاں یاداں وابستہ ہیں اور انہاں یاداں دے وچوں ایک یاد ہے کہ یکم محرم الحرام نو سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت دا علمناک واقعہ پیش آیا اور اس مہینے دی 10 تاریخ نو یعنی 10 محرم الحرام 61 ہجری سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہما
دی شہادت دا المناک واقعہ پیش آیا۔ آج دا خطبہ جمعہ ایسے مناسبت نل ایسے ہی عنوان تے ہے کہ نبی کریم علیہ السلام دے دونوں شہزادیاں دا تذکرہ ہوئے اور خصوصاً حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت بھی اور انہ دے فضائل بھی بیان ہو۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ دا نام حسن ہے، آپ دے والد محترم دا نام علی المرتضیٰ ہے، آپ دی والدہ محترمہ دا نام سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا ہے۔ اسی طرح سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا نام حسین ہے اور آپ دی کنیت ابو عبداللہ ہے اور آپ دا لقب سیدہ شباب اہل الجنہ ہے۔ آپ دے والد گرامی دا نام سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ ہے اور آپ دی والدہ محترمہ دا نام سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا ہے۔ ام الفضل جو کہ حارث دی بیٹی ہے، حضرت عباس دی بیوی، نبی پاک علیہ السلام دی چاچی، خواب ویکھیا، خواب اندر کی ویکھدیاں نے کہ نبی پاک علیہ السلام دے جسم اطہر دا ٹکڑا آپ دے جسم تو الگ ہو گئے تے ام الفضل دی گود اندر آئے۔ خواب ویکھ کے ایکسائٹڈ ہو گئیاں، پریشان ہو گئیاں۔ نبی پاک علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئیاں، عرض کر دیاں نے اللہ دے محبوب پیغمبر میں بڑا عجیب خواب دیکھیا، خواب اندر ویکھنیاں کہ تواڈے بدن پاک دا ٹکڑا تواڈے بدن پاک تو الگ ہو گئے تے میری گود اندر آیا، میں بڑی پریشان۔ اس خواب کی تعبیر کیا ہے؟ آپ نے فرمایا ام الفضل پریشان ہونے دی لوڑ کوئی نہیں، ایک خواب پریشان کن خواب نہیں بلکہ ایک خوش آئین خواب ہے۔ محبوب دی تعبیر کیا ہے؟ فرمایا دی تعبیر ہے اللہ پاک میری بیٹی فاطمہ نو بیٹا عطا کرے گا تے اس بیٹے نو تو گود اندر اٹھائیں گی، اس بیٹے نو تو اپنی گود اندر لائیں، تو ادھے نال پیار کریں گی، تو انو اپنی گود اندر ڈالیں گی۔ اے دی تعبیر، اس خواب دی تعبیر ہوئی پھر 4 ہجری نو جا کے، 4 ہجری ماہ شعبان اندر سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے گھر اندر اللہ پاک نے ایک بیٹا پیدا کیتا ہے۔ ماں فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا دی گود اندر اللہ پاک نے ایک چن ورگا پتر عطا فرمایا۔ سیدنا حضرت علی المرتضیٰ دوڑے دوڑے نبی پاک دکھا رہا ہے، آپ فرماتے ہیں علی خیر ہوئے، محبوب ایک بڑی وڈی خوشخبری لے کے آئے۔ فرمایا علی کی خوشخبری ہے؟ محبوب خوشخبری یہ ہے کہ اللہ نے میں نے ایک بیٹا عطا فرمایا ہے۔ تے نبی پاک بھی ٹر پے تے سیدنا حضرت علی المرتضیٰ بھی ٹر پے۔
ماں فاطمہ تو زہرا دے گھر آئے، نبی پاک نے جی کر کے اس بچے نو چکیا ہے، اپنے ہتھاں تے ڈالے ہے، بوسا دیتا ہے، پیار کیتا ہے، تے نال نبی پاک فرماندے نے علی کو نام ہی ایدہ سوچیا کہ نہیں سوچیا؟ تو سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عرض کر دینے محبوب سمیت حرب، میں اس بچے دا نام حرب رکھے ہے۔ تے آقا فرما دینے نہیں علی ایدہ نام حرب بھی نہیں رکھنا تے ایدہ نام تو بھی نہیں رکھنا۔ یا رسول اللہ نام حرب بھی نہیں رکھنا تے میں نہیں رکھنا تے رکھنا کنے؟ فرمایا ایدہ نام میں رکھا ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی پھر ایدہ نام کی تجوید کیتا ہے؟ تے نبی پاک نے کی فرمایا؟ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے علی ایدہ نام تو نہیں رکھنا، ایدہ نام میں رکھنا ہے۔ محبوبہ دسو ایدہ نام تسی رکھنا ہے تے کی رکھنا ہے؟ میرے آقا فرماندے نے سمیت حسینہ، اللہ اللہ میں قربان جاواں، فرمایا سمیت حسینہ، علی میں ایدہ نام حسین رکھے آئے، اللہ اللہ میں قربان جاواں۔ فیصلہ بادیا اے اللہ دی کتاب میرے اگے پئیے، قرآن پاک اندر میں پڑھے آئے، اللہ پاک نے اپنے پیغمبر زکریا نو پتر عطا فرمایا، اللہ پاک نے جناب زکریا نو بیٹا عطا کیتا۔ حضرت زکریا پیغمبر مانگتے رہے، 1 سال منگیا، 2 سال منگیا، 4 سال منگیا، 10 سال منگیا، حتیٰ کہ منگدیاں رب دے پیغمبر زکریا دے وال سفید ہو گئے، ہڈیاں کمزور ہو گئیاں تے کمر جھک گئی، لیکن پھر بھی جناب زکریا مانگ دے رب تو رہے، وال سفید ہون دے باوجود بھی، ہڈیاں کمزور ہو جان دے باوجود بھی، حضرت زکریا دا رب کول منگنا اس بات تے دلالت کردہ ہے دین والا کون ہے؟ کون ہے؟ اللہ، اللہ نہیں صرف اللہ۔ کون ہے؟ صرف اللہ دین والا، اللہ تو علاوہ کوئی دے سکتا، اللہ تو علاوہ کوئی کچھ نہیں دے سکتا۔ دعا کریا کر اللہ سونیا جدوں بھی ساڑے ہاتھ اٹھن تیرے اگے اٹھن، اللہ جدوں بھی ساڑا سر جھکے تیرے اگے جھکے، اس دن دے آن تو پہلا موت آ جائے، جس دن اسی کسی غیر جگہ جھک جائے، اللہ مرنا گوارا ہے پر تینوں چھڑ کے کسی اور اگے سجدہ کرنا گوارا۔ اللہ اللہ جے تیرا در چھڑ کے میں غیر دے در جاواں، میرے اللہ سنے لجپال میں اس دن مر جاواں۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا درا، اللہ پاک نے حضرت زکریا پیغمبر نو پتر عطا فرمایا، اور اللہ فرماتے ہیں اے میرے نبی زکریا بیٹا تیرا ہے نا اسی رکھنا ہے، پتر تیرا ہے نا اسی رکھنا ہے۔ اللہ سنیا کی نائے دا؟ فرمایا دا نام یحییٰ ہے، اسمہ یحییٰ، میں دا نام یحییٰ رکھے ہے۔ فیصلہ بادیا میں اللہ
अल्लाह पाक दे कुरान पाक नूं वेखिया, फिर इधर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे अंदाज नूं वेखिया, मैनूं एक बरीक जिहा नुक्ता नजर आया, मैं तेरे सामने जिक्र करना चाहना। एक बच्चा अल्लाह पाक ने ज़करिया नूं दिता है, एक बच्चा अल्लाह पाक ने अलीउल मुर्तदा नूं दिता है। जिहड़ा बच्चा अल्लाह ने ज़करिया नूं दिता है उहदा नाम अल्लाह ने रखिया है, जिहड़ा बच्चा अल्लाह पाक ने जनाबी अली नूं दिता है उहदा नाम रसूलुल्लाह ने रखिया है। अल्लाह ताला ने उहदा नाम यहया रखिया है, अल्लाह दे रसूल ने दा नाम हुसैन रखिया है। और जिस बच्चे दा नाम अल्लाह ने रखिया है वो बच्चा वड्डा हो के नबी बनया है, ते जिस बच्चे दा नाम रसूलुल्लाह ने रखिया है वो बच्चा वड्डा हो के जन्नती नौजवानों दा सरदार बनया है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जामा, अल्लाह अल्लाह ए जे जनाब सैयदना हजरत हुसैन रज़ी अल्लाह तआला, अल्लाह अल्लाह मैं कुर्बान जामा। अल्लाह वाला कितनी प्यारी गल करदा है, हुसैन दी मैं अदा तो सदके, हुसैन दी मैं वफा तो सदके, हुसैन दी मैं अदा तो सदके, हुसैन दी मैं वफा तो सदके। ओ जेड़े बूहे तू मंगदा रे आए ओ बूहे वाले खुदा तो सदके, हुसैन दी मैं अदा तो सदके, हुसैन दी मैं वफा तो सदके। सवारी जिस दी रसूल बन दिल, सवारी जिस दी रसूल बन दिल, सवारी जिस दी रसूल बन दिल, ओ जेड़े आका दे फूल बन दिल। सवारी जिस दी रसूल बन दिल, ओ जेड़े आका दे फूल बन दिल। ओ फूल आला ते फूल दी मैं फिदा तो सदके, हुसैन दी मैं अदा तो सदके, हुसैन दी मैं वफा तो सदके। अल्लाह अल्लाह मैं कुर्बान जामा। तवज्जो करना हजरात दी वकार गौर कर दे जाना दराओ। मैं जिन्ना बातों का जिक्र पिया करना, अल्लाह दे नबी नूं अपने इस नवासे नाल बड़ा ही प्यार है, अल्लाह दे पैगंबर नूं अपने इस शहजादे नाल बड़ा ही प्यार है। एक दिन नबी पाक अपने यारां दे नाल तुरे जांदे ने, सैयदना हजरत हुसैन इब्ने अली रज़ी अल्लाह तआला बच्चियां वल खेड़दे पैने ना, बच्चियां दे अंदर खेड़दे ने। मेरे पैगंबर ने वेखिया मेरा नवासा है, मेरे नबी ने वेखिया है फातिमा दा लफ्ते जिगरे, ते मेरे नबी इंज करके अगे बढ़े हजरत हुसैन नूं पकड़न वास्ते, ते मेरे हुसैन के लग के नस पे, ते मेरे मगी नाल नाल नस पे। हुसैन इधर जांदे ने, मेरे नबी इधर जांदे ने, हुसैन उधर जांदे ने, मेरे नबी उधर जांदे ने। हुसैन इंज नसदे ने, मेरे नबी इंज नसदे ने, हत्ता कि मेरे पैगंबर ने जब फाड़ लिया मेरे हुसैन नूं ते चुक के मेरे नबी ने सीने न लाया। मैं कुर्बान जावा, उस सीने तो भी सदके जावा, उस सीने न लगन वाले तो भी सदके जावा। सीना भी आला है, सीने न लगन वाला भी आला है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। मेरे नबी ने सीने न लाया ते मेरे नबी ने तीन जुमले बोले। मेरे आका फरमाते ने हुसैन मिन्नी व अना मिन हुसैन, हुसैन मिन्नी व अना मिन हुसैन। अगे फरमाया अहब्बल्लाहु मन अहब्बा हुसैना, मन अहब्बा हुसैना सिबतुम मिनल असबाद। मेरे पैगंबर ने तीन जुमले बोले। पहले जुमले दा तर्जमा
नबी पाक फरमाते ने हुसैन मिन्नी व आना मिन हुसैन, फरमाया लोगो हुसैन मेरे विचों है, हुसैन मेरा है, मैं हुसैन दावा, हुसैन मेरे जिगर दा टुकड़ा है, हुसैन मेरे दिल दी कुरुंबड़ है, हुसैन मेरे दिल दा प्यार है, हुसैन मेरे दिल दी आवाज़ है, हुसैन मेरे दिल दी धड़कन है, हुसैन मेरे दिल दी हरकत है, हुसैन मेरे जिगर दा टुकड़ा है, हुसैन मेरे वजूद दा हिस्सा है, हुसैन मेरा है, हुसैन मेरा है। अल्लाह दे नबी ने हुसैन नू अपना आखिया। अज लोग कहंदे ने नहीं हुसैन वाले, साडे वल मुंह करके कहंदे ने हुसैन वाले नहीं। किन्ने आखिया सी हुसैन वाले नहीं? जिन्हों मेरे नबी ने आखिया हुसैन मेरा है, उन्हों मैं क्यों ना कमा हुसैन मेरा है? लिहाजा तू मेरे उत्ते तोहमत ला, लख वरी कहे हुसैन दा तुहाडे नाल ताल्लुक कोई नहीं, मैं लख वरी कवांगा हाँ नबी पाक दी हदीस दे मुताबिक हुसैन मेरा है, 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 हुसैन मेरा है। रब्बे काबा दी कसम है, मैं कल भी हुसैनी सा, मैं आज भी हुसैनी हाँ, मैं मरते दम तक रहांगा ते हुसैनी रहांगा। कौन कहता है कि अहले हदीस हुसैन को नहीं मानता? जो हुसैन को न माने मैं उसे मोमिन नहीं मानता, और मैं वहाबी हूं। वो दिन गुजर गए जब तुम लोगों को ये कह के हमसे दूर किया करते थे। अब लोग जानते हैं, अब लोग पहचानते हैं हुसैनी कौन है। अब लोगों को पता है कि हुसैन को मानने वाला कौन है। अल्लाह के फजलो करम से ये हमारी मेहनतों का नतीजा है, हमारी असलाफ की तहरीरों का नतीजा है। अब बच्चा बच्चा जानता है अहले बैत का नौकर है तो अहले हदीस है, असहाबे रसूल का नौकर है तो अहले हदीस है, असहाबे मोहम्मद का नौकर है तो अहले हदीस है, हसनैन करीमैन का नौकर है तो अहले हदीस है। हाय हाय अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। तवज्जो करना हज़रात दी वकार, गौर कर दे जाना दरा। फुल्लां दियां हुंदियां ने कई किस्मां, कई कलर ते कई डिजाइन, इन्हां दी रंगत तक तक के पई हुंदी दुनिया फैन। पर दो फुल जग ते इंजदे हन जो दोवें नबी दे चैन। एक फुल दा नाम हसन यारो, दूजे फुल दा नाम हुसैन। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। तवज्जो करना हज़रात दी वकार, गौर कर दे जाना दरा। जनाब सैयदना हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु इंज मस्जिद नबी चो नमाज पढ़ के निकले, कट्ठे निकले। अली भी नाल ने, सिद्दीक भी नाल ने, दोवें नाल नाल ने, दोवें नाल नाल ने। अल्लाह अल्लाह पता लगा कोई लड़ाई नहीं, पता लगा कोई झगड़ा नहीं, पता लगा कोई इख्तलाफ नहीं, पता लगा इन्हां दे दरमियान कोई मसला नहीं। एवें लोकां गल्लां बनाइयां ने। ये सारे मोहब्बत वाले, ये सारे प्यार वाले, सारे एक दूसरे दे नाल मोहब्बत करने वाले, सारे एक दूसरे दे नाल प्यार करने वाले। अल्लाह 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 मेरे नबी दे चारे यार भी मोहब्बत वाले ते सारे यार भी, सारे यार मोहब्बत वाले। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। मेरे ईमान का जुज है करामत चार यारों की, मेरे ईमान का जुज है करामत चार यारों की। जो हम तक दीन पहुँचा है, जो हम तक दीन पहुँचा है,
جو ہم تک دین پہنچا ہے عنایت چار یاروں کی اللہ اللہ میرے ایمان کا جز ہے کرامت چار یاروں کی متائیں کیسروں کی سراب پڑی تھی ان کے قدموں میں متائیں کیسروں کی سراب پڑی تھی ان کے قدموں میں عظیم الشان ایسی تھی عظیم الشان ایسی تھی خلافت چار یاروں کی میرے ایمان کا جز ہے کرامت چار یاروں کی اللہ اللہ میں قربان جاواں سامنے حسن نظر آئے حضرت صدیق نے چک لیا فرماندے کی نے اے علی اجڑا حسن نا اے دی شکل تیرے نال نہیں رل دی اے دی صورت رل دی تے اللہ دے نبی نال رل دی ہے اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی دا دور آیا میرے فاروق اعظم دے کول کچھ جناب جبے لے آندے گئے کرتے لے آندے گئے آپ نے نوجواناں اندر تقسیم کیتے سامنے حسنین کریمین آئے آپ کدی جبیاں ول ویکھدے نے کدی شدابیاں ول ویکھدے نے کدی کرتیاں ول ویکھدے نے کدی شدابیاں ول ویکھدے نے تے پھر فرماندے نے اے کرتے نہ دوہاں دے لائق دے نہیں کرتے چھوٹے نے شہزادے وڈے نے کرتے عام نے شہزادے خاص نے کرتے عام جے نے شہزادیاں دی شان بڑی وڈی گئے یمن وچ بندہ کلایا یمن وچوں دو کرتے منگوائے اللہ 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 ماں فاطمہ دے گھر پہنچائے اور فرمایا ذرا دوواں شہزادیاں دے زیب تن کر دیو نا دوواں شہزادیاں دے زیب تن کیتے گئے ہیں جو دوویں شہزادے ماں فاطمہ دے گھروں علی المرتضیٰ دے گھروں دوویں جناب کرتے پہن کے کر کے نکلے نا تے جدوں مسجد نبی تے داخل ہوئے نا تے سامنے میرے پیاری عمر بیٹھے نے میری عمر دیکھ کے کی فرما دینے الا نتابت نفسی مینوں تواڈا پتہ نہیں مینوں تے اپنا پتہ ہے جڑی گل میری عمر نے آکھی ہے نا اے گل سن کے تے پڑھ کے میرا سینہ ٹھر جاندا ہے امید ہے تواڈا بھی ٹھر جائے گا سیدنا حضرت عمر فرماتے نے بچیاں ول ویکھ کے الا نتابت نفسی اور لوکو شہزادیاں نو ویکھ کے میرے سینے ٹھنڈ پہ گئی ہے تواڈے بھی پئی ہے کہ نہیں پئی ہے کہ نہیں پئی اللہ دے فضل نال بھابیاں دے سینے تے پہ گئی ہورا دا سانو پتا کوئی نہیں ہمارے سینے تو ٹھر جاتے ہیں جب ہم ان کی محبت و پیار کے ترانے گاتے ہیں اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا درا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ حضرت حسین نو آندیاں ویکھیا تے ویکھ کے کی فرماندے نے لوگو اے جڑا نوجوان سامنے آندا پیا اے نا اللہ دی زمین تے مینوں سب تو سونا لگدا اے تے حسین سونا لگدا اے سب تو سونا لگدا اے تے حسین سونا لگدا اے تے میں خیالات اندر جا کے کواں گا اوے عبداللہ عمر بن عاص گل سنو نا کلے تسی نہ آکھو میں وہابی بھی کہنا وا مینوں بھی جگ تو سونا لگدا اے تے کون حسین سونا لگدا اے حسین پیارا لگدا اے حسین میٹھا لگدا اے حسین آلہ لگدا اے حسین عظمت والا لگدا اے حسین مرتبے والا لگدا اے حسین شان والا لگدا اے حسین رتبے والا لگدا اے حسین خوشبو ہے حسین ایک پھول ہے حسین میرے پیغمبر دا دل ہے حسین میرے پیغمبر دا جگر ہے حسین میرے پیغمبر دے دل دا ٹوٹا حسین میرے پیغمبر
پیغمبر دے جگر دا ٹکڑا، حسین میرے پیغمبر دی دھڑکن، حسین میرے پیغمبر دے دل دی دھڑکن، حسین میرے پیغمبر دے دل دی حرکت، حسین میرا ایمان ہے، حسین میری پہچان ہے، حسین میرا ایمان ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات جی وقار غور کر دے جانا، میں جنہ باتاں دا ذکر پیا کرنا۔ اللہ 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 سیدنا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے جناب حسین واندیاں ویکھیا تے فرماندے نے مرحبا بے حبیب ابن الحبیب، حبیب ابن الحبیب، حبیب ابن الحبیب، حبیب ابن الحبیب۔ کی آکھیا میرے حسین نو ویکھ کے حضرت ابن عباس فرماندے نے او لوگو سونے دا پتر سونا آ گیا ہے، حبیب دا بیٹا حبیب آ گیا ہے، پیارے دا بیٹا پیارا آ گیا ہے۔ اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں بھی حضرت حسن ویکھیا کردے سن، فرمایا کردے سن قد جا سیدی، قد جا سیدی، قد جا سیدی۔ لوگو میرا سید آ گیا، لوگو میرا چودھری آ گیا، لوگو میرا سردار آ گیا، لوگو میرا نواب آ گیا، لوگو میرا وڈیرا آ گیا۔ اللہ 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 میں قربان جاواں، اور رب نے حسن دا شان ودایا، رب نے حسن دا شان ودایا، رب نے حسن دا شان ودایا، حسین نے اعلیٰ رتبہ پایا، اور رب نے حسن دا شان ودایا، حسین نے اعلیٰ رتبہ پایا۔ کربل سر کٹانے دی نہیں مل دی مثال، نبی جی دے گرانے دی نہیں مل دی مثال۔ اللہ اللہ میں قربان جاواں میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل والا قرآن ہے، فرمایا یا ایھا النبی یا نساء النبی یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اللہ اللہ میں قربان اتنے تو رولا ہی کوئی نہیں پائی، صدیق بھی پیار کر رہا ہے، فاروق بھی پیار کر رہا ہے، اور ابن عباس بھی پیار کر رہا ہے، عمر ابن العاص بھی پیار کر رہا ہے، ابو ہریرہ بھی پیار کر رہا ہے۔ یہ سارے حسنین کریمین پیار کرن والے نے کوئی وچ رولا بولو کو رولا ایویں کوئی پائی جاوے تو دی مرضی پائی ہے کوئی نہیں۔ قرآن مصداق اس بات کا رحماء بینہم، ان میں کوئی نہیں مسئلہ تھا، کوئی رولا نہیں تے باقی کوئی پائی جاوے۔ کئیاں بندیاں دی عادت ہوندی نا میں رولا پانا ایویں پا، ہن کئی بندیاں کرے لڑنا ہوئے نا تو ایویں لڑ پئی کسے گل تو ایویں لڑ پلا کیوں کوئی ہور گل نہ لبے تو اس گل تو لڑ پے ہے نہیں تو آٹا گن دی ہل دی کیوں ہے چلو خبردار جب تو دوبارہ آٹا گن دی ہلی ہو جنہیں لڑنا ہوئے ہمیں لڑ پہ جنہیں روڑا پانا ہوئے پہ جیڑی گل تو پال ہے ورنہ روڑا روڑا ہے گا روڑا روڑا کوئی نہیں۔ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ ایک دفعہ مقام نینوا تو گزر دے پیانے نینوا
کربلا دا دوسرا نام نینوا ہے انج کر کے جناب مقام نینوا تو گزرویا میرے علی دا تے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ میدان والمو کر کے فرماندے نے اصبر یا ابا عبداللہ اصبر یا ابا عبداللہ اے ابو عبداللہ صبر کرنا ہے صبر کرنا ہے صبر کرنا ہے ناڑے کو غلام ہے عرض کردہ لیجئے کی پہ کہندے ہو تے کنوں پہ کہندے ہو فرمایا ایک دن میں اللہ دے نبی دی خدمت اندر حاضر ہویا نبی پاک سو کے بیدار ہوئے نے نا تے نبی پاک دے چہرے تے پریشانی دی اثار موجود نے میں عرض کیتی محبوب غم زدہ لگ دے ہو وجہ کی گئے میرے آقا فرماندے نے علی خواب اندر میں بخایا گیا ہے میرے حسین فلان جگہ تے شہید کیتا جائے گا بلکہ جبریل نے اس جگہ دے میدان دی مٹی دی مٹھ پر کے بھی میں نو دکھائی سونے اس میدان اندر تو اڈے شہزادے نو شہید کر دیتا جائے گا وہ اے میدان نا جس میدان دی گل ہو رہی ہے حضرات دی وقار وقت گزریا دور گزریا زمانہ بدلیا حالات بدلی جگہ بدلی بندے بدلے وقت آیا نہ پھر پشین گوئی پوری ہوندہ اللہ اللہ 60 ہجری آ گیا سیدنا حضرت امیر معاویہ سب کو رضی اللہ تعالی گاج کے بولو امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دنیا تو تشریف لے گئے آپ دے جان تو بعد اللہ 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 یہ جڑی حکومت نہ آگئی یزید دے ہاتھ اندر یزید نے پیغام بھیجیا مدینے دے گورنر مروان تک میری بیعت لئی جائے مدینے دے لوگاں دے کولوں سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ بیعت کرنے اندر تاخیر فرمایا میں اجے نہیں بیعت کرنا چاہتا واپس آئے گھر دے اندر ساتھیاں کو مشورہ لیا اور اپنے جناب محمد بن حنفیہ بھی حضرت حسین دا بھائی گے ادھے کو بھی مشورہ لیا انہاں کیا تسی انج کرو نا مکہ مدینہ چھڑ کے مکہ مکرمہ چلے جاؤ سیدنا حضرت حسین ربیع بن علی رضی اللہ تعالیٰ نے اتھے جانا بہتر سمجھیا مدینہ چھڑیا آپ مکہ مکرمہ تشریف لے گئے مکہ مکرمہ جا کر کے سوچو بچار کر دے رہے اس دوران چونکہ مکہ جندر لوکاں دی آمد رفت زیادہ ہے حج کرن والے آ رہے ہیں عمرہ کرن والے آ رہے ہیں تجارت والے آ رہے ہیں مکہ لوکاں دان جان زیادہ لگا رہندا ہے ہر دوجے تیجے بندے دیا تو کوفے وچوں خط آ رہا ہے ہر دوجا تیجا بندہ کوفے وچوں خط لے کے آ رہا ہے ہر خط دا مضمون ہی کوئی ہے حسین ابن علی اسی تواڈے منتظر ہاں تسی آؤ گے اسی تواڈے ہاتھ بیعت کر لواں گے نا سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ احباب نال ساتھیاں مشورہ کیتا تے پایا تسی نہ جاؤ تسی کسے نو بھیج دیو تاکہ اتھوں دی حالات دا جائزہ لیا جائے مسلم بن عقیل نو سلیکٹ کر دیتا گیا فرمایا میرے بھائی مسلم بن عقیل تسی جاؤ نا جا کے پتہ لے کے آؤ نا جا کے پتہ دسو کی حالات نے کوفے دے کیا واقعی خطا اندر جو لکھی آ رہی ہے حالات جدینی یا کو معاملہ کوئی اور ہے حضرت مسلم بن عقیل نے سفر شروع کیتا رکھتے سفر چل دیاں جناب مسلم بن عقیل پہنچے کوفہ دے اندر لوکاں نو خبر مل گئی کوفے دے اندر حسین رضی اللہ تعالیٰ دا سفیر آ گیا ہے حسین دا قاصد بھیجا ہے بندہ آ گیا ہے لوگ جور کدک جور جوک در جوک جمع کھون لگ پے حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ نو دی بیعت ہون لگ پئی مختلف روایات نے راجے کولے کے 18 دان دے قریب کوفیاں سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ نو دی بیعت حضرت مسلم بن عقیل دی عبد تے کر گئی بیعت کرن تو بعد میرے اس مسلم بن عقیل دیا ہو وقت بڑی زیادہ جدر جان ادھر استقبال مسلم بن عقیل دا جدر جان ادھر قدر مسلم بن عقیل دا حضرت مسلم بن عقیل نے حالات ویکھے ناڑی واپس خط لکھ دیتا اے حسین ابن علی آ جاؤ نا حالات کوفے دے بالکل ٹھیک نے جنہیں تسی خط اندر پڑھیا ہے اے واقعی تہاڈی بیعت کرنے تیار
تیار نے بلکہ کئیاں کڑوں میں بیعت لے چکیاں ماں خط پہنچ گیا ادھر جناب سیدنا حضرت جناب مسلم بن عقیل موجود نے اچانک ایک دن معلوم ہویا کچھ گھوڑ سوار کوفے تو باہروں آ رہے نے کوفے والام دے پیانے کوفے دے لوگ اور سیدنا حضرت مسلم بن عقیل نکل کے نا باہر شہر تو کھلو گئے اس انتظار اندر کہ خط جو بھیجیا حضرت حسین نو حضرت حسین تے ساتھی آ رہے نے این کر کے جناب گھوڑ سوار جڑے بندے نال نے کوفے دی ایک گلی اندر داخل ہوئے نے لوکاں فر محبت دی اندر آ کے سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی اور اہل بیت دی عظمت دے نعرے بلند کیتے لیکن جناب آن والا بندہ جدوں نے اپنے چہرے تو نقاب اتاری ہے وہ سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نہیں بلکہ وہ بیت اللہ بن زیاد ہے وہ بیت اللہ بن زیاد کرسی دا پکھا بیت اللہ بن زیاد وہ بیت اللہ بن زیاد مارا جناب دولت دا ماریا ہویا جناب دنیا دے نشے دا ماریا ہویا بدبخت انسان ہے جدے دل اندر کوئی رحم نہیں جدے دل اندر آلے بیت دی کوئی قدر موجود کوئی نہیں اللہ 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 یہ آگیا جناب کوفے دی اندر انہیں ایک خطاب کیتا کوفے والیاں جے اندر لوگاں ڈرایا تے تمکایا جڑا جڑا بندہ حسین دی بیعت کرے گا میں بڑا سخت دنال پیش آواں گا انہوں ترے مارے جان گے انہوں کوڑے مارے جان گے انہوں جی کر کے پریشان کیتا جائے گا حتیٰ کہ جناب اپنے محل دے اندر جڑا جناب محل کوفے دے اندر موجود ہے وہ دے اندر چلا گیا ہے لوگاں جناب 18,000 بندیاں حضرت مسلم بن عقیل دے نال مل کے ایدے جناب محل دا معاذرہ کر لیا ہے اس غرض نال کہ جناب ختم کر دیاں گیا نو اللہ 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 یہ محل دی چھت تے چڑھ کے لوگاں نو کہندا ہے فلاں قبیلے دا سردار اندر آ جائے فلاں قبیلے دا سردار اندر آ جائے کوفے دے جننے بھی قبیلے اتھے موجود سننا ہر قبیلے دے سردار نو اندر بلایا امائم کوفہ نو اندر بلایا اور بلا کو نہ دنال گل بات کر لگ پیا انہاں نو کہن لگا تسی جو منگو گے میں توانو دیاں گا جنہیں پیسے منگو گے توانو دیاں گا جو لینا چاہن دیو توانو دیاں گا اپنے اپنے قبیلے دے لوگاں نو واپس کرو نا اور حضرت حسین دی بیعت انہاں نو خارج کرو نا ایک ایک قبیلے دا سردار مخالتے چڑھیا اور چڑھ کو اعلان کیتا لو جی میرے قبیلے دے لوگ سن لو حسین دی بیعت ختم کر دیو میں بھی ختم کر چکی آماں جڑا رہے گا دا ساڑھے نال تعلق کوئی نہیں حضرات دی وقار تاریخ اندر لکھی ہے تاریخ دس دیئے اللہ دی زمین تے سید جڑے بڑے بے وفا لوگ کوئی ہوئے ہون جڑے بڑے بے وفا کوفی نکلے نے اللہ دی زمین تے شاید ہی کوئی جڑے بڑے دغاباز نکلے ہون جڑے بڑے دغاباز جناب کوفے والے نے یہ کوفے والے کون نے انہاں بغاوت کیتی ہے میرے حسین نال یہ کوفے والے کون نے انہاں بے وفائی کیتی ہے میرے حسین نال یہ کوفے والے کون نے انہاں جناب ظلم کیتا ہے میرے حسین تو دے ساتھیاں دے نال اللہ اللہ میں قربان جاواں حضرت مسلم بن عقیل نال چند بندے رہ گئے کہ کر کے ساری نکل گئے ساری چھوڑ کر کے چلے گئے میرے اس مسلم بن عقیل دا ساتھ ہے حتیٰ کہ جناب مسلم بن عقیل کوفے دیاں گلیاں دے وچ کلے رہ گئے کوئی پوچھن والا نہ رہا مسلم بن عقیل نو اللہ کو دعا کریا کرنا اللہ ساتھی دے وے تے چنگے دے وے اللہ یار دے وے تے چنگے دے وے یار بنا تے چنگے بنا دوست بنا تے چنگے بنا ساتھی بنا تے چنگے بنا انج دے دغا بازاں دا فائدہ کوئی نہیں جڑی اگے پیچھے بابا کرن وقت آوے تے نس جان جویں مسلم بن عقیل دا ساتھ چھڈ کے نس گئے حتیٰ کہ مسلم بن عقیل مکوفے دیاں گلیاں دے وچ بے یارو مددگار پھردے نے حتیٰ کہ کو پانی دی بوند پوچھن واسطے تیار کوئی نہیں شام دا ٹائم میرے مسلم بن عقیل ایک دروازے تے پہنچے ایک بوڑھی عورت نے دروازہ کھولیا دسیا میں مسلم بن عقیل ہاں اللہ دے نبی دے حال دا چشم و چراغ حسین دا بھیجیا ہویا سفیر انہیں جناب اپنے گھر اندر داخل کیتا کھانا کھلایا پانی پلایا اللہ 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 اس جڑی عورت نا اے دا بیٹا ویکھدا پیا سارا مندر آرام نال گھروں نکلیا کہن لگا اماں میں مسیح تے جاندا پیا واں میں اللہ اللہ کرن جاندا پیا واں
घरों निकलिया ते सीधा गया चला उबैदुल्ला बिन ज़ियाद दे दरबार अंदर। उबैदुल्ला बिन ज़ियाद दे दरबार अंदर जाके कहन लगा अगर मैं मुस्लिम बिन अकील नूं पकड़ा देवां मैनू किन्ना इनाम मिलेगा। ये सारे इनाम दे भुखे, ये सारे पैसियां दे भुखे, ये सारे दिरमो दिनार दे भुखे, ये सारे दौलत दे भुखे। इन्हां नूं की पता है ओ कायनात दियां दौलतां सारियां एक पासे, आले रसूल दी अजमत एक पासे, आले बैत दा शान एक पासे, आले रसूल दी अजमत मुकाम एक पासे। अल्लाह अल्लाह अल्लाह। हम उबैदुल्ला बिन ज़ियाद ने 70 बंदियां दा दस्ता लाया। ये घर नूं मुहासरा कर लिया गया। सैयदना हज़रत मुस्लिम बिन अकील नूं पकड़ लिया गया और जनाब लैके जाया जा रहा है उबैदुल्ला बिन ज़ियाद दे दरबार अंदर। हज़रत मुस्लिम बिन अकील डट के लड़ते पे ने ना बहादरी दे नाल लड़ते पे ने। हत्ता कि लड़ाई के दौरान आपका होंठ जख्मी हो गया जिहदे विचों बेबहा खून निकल लग पिया, जिहदी वजह ते मेरे मुस्लिम बिन अकील टिक ना सके। हत्ता कि गिरफ्तार कर लिया गया और उबैदुल्ला बिन ज़ियाद के सामने पेश कर दिता गया है। उबैदुल्ला बिन ज़ियाद ने हज़रत मुस्लिम बिन अकील के बारे फैसला किया है महल के उत्ते लै जाओ ना, उत्ते जनाब कतल करके ते नीचे सुट दो ना मुस्लिम बिन अकील नो। आपने फरमाया मैनू थोड़ा जा वक्त दियो ताकि मैं अपनी नसीहत वसीयत किसी को कर सका। एक शख्स को अपने कोल बुलाया और फरमाया मेरा पैगाम अमानत है, मेरी अमानत हुसैन तक पहुँचा देवी, मेरा पैगाम हुसैन तक पहुँचा देवी। ते हुसैन नू कहना है इत्थे नहीं आना कूफे दे अंदर, कूफे दियां ते गलियां भी बेवफा हो चुकियां ने, कूफे दियां ते हवावां भी बेवफा हो चुकियां ने। हुसैन कूफे आउण दा सोचना भी कोई नहीं। अल्लाह अल्लाह अल्लाह। इधरों मेरे मुस्लिम बिन अकील नू गिरफ्तार कर लिया गया है, बहाल दियां सीढ़ियां चढ़ाया जा रहा है। तारीख अंदर मैं पढ़िया है हज़रत मुस्लिम बिन अकील नाले जा रहे ने ते नाले ज़बान चो दो चीज़ों का विरद करते पे ने। पहला विरद की करते ने अस्तगफिरुल्लाह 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 अस्तगफिरुल्लाह। इस्तगफार ज़बान चो पढ़ते पे ने। क्यों? मन लादिमल इस्तगफारा, जिहड़ा बंदा इस्तगफार नूं अपने आप ते लाज़म कर लैंदा है अल्लाह दी मदद फरमांदा है ना। ते नाल मेरे मुस्लिम बिन अकील मेरे नबी ते बार बार दरूद पढ़ते ने अल्लाहुम्मा सल्ले अला मुहम्मदिन व अला आले मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। ये मेरे मुस्लिम बिन अकील का पैगाम है, उम्मतियों को पैगाम है, उम्मत मोहम्मदिया को पैगाम है, पाकिस्तानियों को पैगाम है, मुसलमानों को पैगाम है, कमली वाले के मानने वालों को पैगाम है। मुसीबत दे विच वावेला नहीं करना, इस्तगफार करना है। परेशानी दे वक्त हा हा नहीं करना, दरूद पढ़ना है। दरूद मर्दां दा इलाज, दरूद दुखां दा इलाज, दरूद परेशानियां दा इलाज, दरूद ब्लड प्रेशर दा इलाज, दरूद टीबी दी मर्द दा इलाज, दरूद जनाब एड दी मर्द दा इलाज, दरूद हार्ट दी मर्द दा इलाज। दरूद नू नाश्ता बना लो, दरूद नू दोपहर दा खाना बना लो, दरूद नू शाम दा खाना बना लो, दरूद नू स्वीट डिश बना लो। दरूद खुशबू है, दरूद अंबर है, दरूद कस्तूरी है, दरूद खुशबू है, दरूद गुल है, दरूद खुशबू है। दरूद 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 नू आम कर दियो। जिहड़ा बंदा दरूद पढ़दा है अल्लाह दे चेहरे ते नूर पैदा कर दिंदा है। मेरे मुस्लिम बिन अकील जा रहे ने, की पढ़ रहे ने बोलो? अल्लाह सानू भी दरूद पढ़न दी तौफीक दे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। सैयदना हज़रत मुस्लिम बिन अकील नू शहीद कर दिता गया है। उधरों खत मिलदियां जनाब हुसैन रज़ी अल्लाह तआला रखते सफर बन लिया, तुर पैने कूफे वाल। कुछ लोग रोकिया भी कि ना जाओ हज़रत हुसैन नू। हत्ता कि हज़रत इब्ने अब्बास आए, फरमाया मेरा वीर मैनू पता लगता है अगर मैं तेरी सवारी दे अगे लेट जावां ते तू रुक जाएगा, ते मैं सवारी दे अगे लेटन नू तैयार हाँ। हुसैन ना जा
کوفے دے اندر آپ نے کٹ کے خط سامنے کیتے فرمایا خط بھی آئے نے اور پھر مسلم بن عقیل نو بھی بھیجیا ہے مسلم بن عقیل دا پیغام آ گیا جلدی آ جاؤ حتیٰ کہ میرے حسین رضی اللہ تعالیٰ اپنے اہل بیت دے چند ساتھیاں نو نال لے کے سفر شروع کیتا اور جناب کوفے دے طرف سفر کر دیا اللہ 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 اجے مدینے تو مکے تو کافی سفر کرم تو بعد پیغام آیا پیغام ملیا ہے کہ جناب مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے نا حضرت حسین رضی اللہ تعالیٰ دی آنکھاں تو آنسو نکلے لوگوں کربلا رون دا نام نہیں کربلا آئے غائے کرم دا نام نہیں کربلا کچھ پیغام رکھ دائے کربلا کچھ سبق رکھ دائے کربلا دے اندر کچھ نصیحتانے کربلا دے اندر کچھ وصیتانے اہمیں تنی ایڈا وڈا واقعہ اہمیں تنی میرے پیغمبر دے چشم و چراغ 72 چشم و چراغ بجھ گئے کہنے تے کو سبق دے کے گانے خون بہایا تے کو پیغام دے کے گانے نا ادھر مسلم بن عقیل دی شہادت دی خبر آئیے ادھر میرے حسین دی زبان چو نکلی آئے الذین اذا صابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمہ اللہ اللہ پتہ لگا خبر آوے غم دی کی کرنا ہے بولو صبر کرنا کی کرنا صبر کرنا لوگی تانوں کہن گے تسی روئے کیوں نہیں تسی بابیلا کیتا کیوں نہیں تسی کیا جے سانو حسین نے صبر دا درس دیتا ہے سانو حسین نے صبر دا پیغام دیتا ہے اللہ اللہ میں قربان جاما سفر کے روانہ ہویا رستے جندر پھر پیغام آیا کوفے والیاں نے ساریاں نے تواڈی بیعت تو ختم کر دیتا ہے وہی ایک بندہ بھی تواڈی بیعت تے قائم نہیں رہیا سیدنا حضرت حسین رضی اللہ عنہ پڑھ دینے وَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبًا وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ گل گل تے قرآن قدم قدم تے قرآن حسین قاری قرآن تے تائیں قرآن پڑھ دائے حسین حافظ قرآن تائیں گل گل تے حسین قرآن پڑھ دائے تائیں قدم قدم تے حسین قرآن پڑھ دائے تو بھی قرآن پڑھیا کر قرآن بچیاں نو پڑھایا کر حسین والا تے پھر قرآن والا بن جاؤ حسین والا ہے پھر قرآن منن والا بن جاؤ حسین قاری ہے حسین حافظ ہے قرآن کرام دا قاری جناب حسین حسین حافظ قرآن حسین قاری قرآن حسین مفسر قرآن حسین عالم قرآن حسین حامل قرآن حسین مفسر قرآن حسین مدبر قرآن حسین مفکر قرآن حسین قرآن والا ہے اور دس تیرے کلو قرآن کیوں نہیں پڑھیا جاندہ حسین قرآن والا ہے تے تیرے کلو کیوں نہیں قرآن پڑھیا جاندہ اگر تو حسین والا ہے پھر تجھے قرآن والا بننا پڑے اللہ اللہ میں قربان جاما توجہ کتا نہیں گئے ہو اللہ اللہ توجہ کرنا درا گالینڈ وال جا رہی ہے میں تواڈے 10 منٹ زیادہ لانگا توجہ رکھنا حضرات تیزی وقار گل گل تے قرآن پڑھ لیا میرا حسین مقام کربلا دا دوسرا پیغام واقعہ کربلا دا پہلا پیغام سبق والا سبق پکا لو لوکی کربلا دا واقعہ سن کے رو رو کے اٹھ کے چلے جاندے نے سبق نہیں لے کے جاندے آج آپ کو مسجد عائشہ سے سبق ملے گا میدان کرب و بلا کا پہلا سبق کیا ہے میرے مسلم بن عقیل کا مصیبت کے وقت استغفار کیجئے مصیبت کے وقت درود پڑھیے اور دوسرا پیغام میرے حسین کا مصیبت کے وقت صبر کیجئے تیسرا پیغام میرے حسین کا میدان کربلا کا پیغام ہے مصیبت آئے تو قرآن پڑھیے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا
अपने अपने साथियों के नाल मशवरा किया। हाँ जी दसो हुण की करना चाहिए है, वापस जाना है या अगे जाना है। हजरत मुस्लिम बिन अकील दे भाई कहन लगे हुसैन हुण वापसी नहीं जाना, हुण ते मुस्लिम दी शहादत दा बदला लैके वापस मुड़ांगे ना। आपने फरमाया ठीक है। सफर अगे रवाना हो गया। हजरात दी वकार 60 हिजरी मुक गया, 61 हिजरी शुरू हो गया। इधर मेरे हुसैन मकामे नैनवा पे पहुंच गए, यानी मैदान करबो बला के अंदर पहुंच गए। अल्लाह अल्लाह अल्लाह। उधर इब्ने साद 4000 दी फौज दा लश्कर ले करके मेरे हुसैन दे सामने आ गया और आप दा रास्ता रोक करके खड़ा हो गया है। इन्हें दरियाए फुरात दे जनाब पैरे लगा दिते ने, पानी नहीं मिलेगा हुसैन ते हुसैन दे साथियों नो, अगे नहीं जान दिता जाएगा हुसैन ते हुसैन दे साथियों नो। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना। गल मुख्तसर, रात आ गई है ना 10 मुहर्रमुल हराम दी पहली रात, यानी दिन अगला 10 मुहर्रमुल हराम दा। पिछली रात नो मेरे हुसैन ने अपने साथियों को जमा किया, साथियों को जमा करके दिया बंद किया और फरमाया दीवा ता बंद किया है मुमकिन है को बंदा जाना चाहता होवे मेरी वजह तो न जाए, मैं दिया बंद कर दिता है, चिराग बंद कर दिता है। तुहाडे तो जिहड़ा बंदा वापस जाना चाहता है ना वो बिल्कुल जा सकता, जान की इजाजत है। आपने थोड़ी देर तक इंतजार किया, थोड़ी देर तो बाद दिया जलाया, देखिया हुण जी बैठे ने सारे दे सारे। दिया दिन बंद करन तो पहला जिन्ने सन, दिया जलाउण तो बाद ही उन्हें बैठे ने। आप फरमाते ने तुसी गए क्यों नहीं? अगो जवाब आया, मैं उस जवाब नूं तुहाडे तक इंज पहुंचाना चाहांगा। अगो जवाब आया हुसैन यारी हुसैन नाल लाणी ते वापस मुड़ जाना है जो हो सकदा, इंज नहीं हो सकता। पता लगा हुसैन दे यार पक्के यार, हुसैन दे यार मजबूत यार, हुसैन दे यार तोड़ दे यार। ऐ मेरे हुसैन हुण रातां दियां तरीकियां च वापस नहीं जाना, हुण अगे ही जाना है। अगर शहीद हो गए ना, अगर बच गए ना ते रल के मदीने जावांगे, जे शहीद हो गए ते रल के रब दी जन्नत अंदर जावांगे। हुण वापस नहीं जाना। मकामे करबला का चौथा पैगाम समझ आया, यार बना तोड़ दे बना, यार बना वफादार बना। इंज दे यार ना बना जेड़े 2 रोटियां दे भुखे होवन, जेड़े चाह दी प्याली दे भुखे होवन, जेड़े तेरे घर जाके तेरियां घर दियां इज्जतां नूं तकन लग पैण। इंज दे गुंडियां कोलों बच, इंज दे मुस्टंडियां कोलों बच, इंज दे गंदियां कोलों बच, इंज दे बेगैरतां कोलों बच। यार नहीं है बगैरत ने चाह दी प्याली भी पी जाता है, घर दी इज्जतां भी थक जाता है, परोठे भी खा जाता है, धियां भैणां ते नज़रां भी रख जाता है। इंज दे गंदे यारां तो बचिया कर, इंज दे फजूल यारां तो बचिया कर, इंज दे बेगैरतां ते बेखयामां तो बचिया कर। कल तो छांटी कर, मैदाने करबो बला दा पैगाम लै जा। कल तो अपने यारां दी लिस्ट सामने रख, चंगे चंगे कढ लै, गंदे गंदे खारग कर दे, तोड़ दे रख ले, मोड़ दे जनाब फारग कर दे। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। सैयदना हजरत हुसैन खवातीन कोल गए जड़ियां अपनियां औरतां, अल्लाह अल्लाह बीवी मौजूद है मेरे हुसैन दी, बहन मौजूद है मेरे हुसैन दी, बेटी मौजूद है मेरे हुसैन दी। आपने पैगाम दिता उसी कुन्ना इज़ाना कुतिल तू। ओए मेरी बेटी गल सुन ले, ओ मेरी बहना गल सुन ले, ओ मेरी बीवी गल सुन ले। कल अगर मैदाने करबो बला दी अंदर मैं कट भी जावा ना ते मैं तुहानू सबर दी तलकीन करना। अपने गिरबान नहीं नोचने, अपने बाल नहीं खिलारने, वावेला नहीं करना ते आए आए नहीं करना। सबर दा पैगाम दिता मेरे हुसैन ने अपने आले बैत नो। दिन चढ़ गया है 10 मुहर्रमुल हराम दा, इंज करके फौजां सामने आ गईयां। मेरे हुसैन ने सामने आके एक बड़ी आलीशान तकरीर फरमाई और उस तकरीर अंदर मेरे हुसैन रज़ी अल्लाह तआला ने अपने
اپنے فضائل دا ذکر فرمایا اللہ دے پیغمبر نے جو آپ دے بارے فضائل بیان فرمائے انہاں دا ذکر کیتا کسی آلے دل انہاں دا ترجمہ کیتا میرے حسین فرماتے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہو میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہو خدا جان کیسی یہ ہے میزبانی بخاطر پیاسوں کا ہے بند پانی نہر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہو میرا نانا غوث کوثر دا ساقی کوثر میرا پیغمبر ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بائی حسن کا نانا خیر البرا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو نواس محمد بنایا گیا ہو اور جو چکتا تھا سر بات نگاہ الہ میں وہی سر قلم ہو گیا کربلا میں بہشت بری میں مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہو بسایا گیا ہو اللہ اللہ میں قربان جاواں باقاعدہ جنگ دا آغاز ہو گیا ہے میرے حسین دے ساتھی آ رہے نے ادھر جناب ایک ساتھی آ رہی ہے ایک ساتھی آلے بیت ونو آ رہی ہے میرے آلے بیت میرے نبی دی آلے بیت دا ساتھی ایک کو بار اندر جناب سر قلم کر دیندہ ہے کچھ دیر تک تے جنگیں جدے چل دی رہی نا ادھر جڑا آندہ ہے نا نبی پاک دی آلے بیت دا چشم و چراغ انہوں ایک کو بار اندر ختم کر دا ہے ایک بدبخت بولیا کوفیاں دیاں صفان دے بچوں کوئی انج کرو نا ایک ایک کر کے تسے پورے نہیں اتر سکتے اے بہادر لوگ نے اے جری لوگ نے اے جرت مند لوگ نے اے آل رسول نے انہاں تے کٹھے عملہ کرنا پے گا 4000 کمینے رل کے 4000 جہنم دے کتے رل کے میرے حسین تے میرے حسین دی آل بیت تے میرے نبی دی آل رسول تے میرے علی دی اولاد تے میرے حسن دے بچیاں تے میرے حسین دے بچیاں تے کود پہنے نا اور خدرات دی بکار ایک ایک کر کے میرے نبی دی جناب میرے پیغمبر دے جناب آل رسول دا ایک ایک کر کے چشم و چراغ بجدہ چلا جاری آئے نا علی اصغر کٹیا میرے پیارے حسین دا علی اکبر کٹیا میرے پیارے حسین دا ایک ایک کر کے میرے نبی دے پیارے خاندان دے چشم و چراغ بجدے چلے گئے آخر اندر میرے حسین اترے میدان اندر میرے حسین دے اترم دی دیرے کہ کافرہ جناب ناب تے روب تاری ہو گیا انہاں بدبختاں تے روب تاری ہو گیا انہاں کمینیاں تے روب تاری ہو گیا انہاں ظالماں تے روب تاری ہو گیا انہاں جہنم دے کتیاں تے روب تاری ہو گیا کیوں نہ روب تاری ہوندا اے کون ہے علی دا بیٹا ہے اے کون ہے اسد اللہ الغالب دا بیٹا ہے اے کون ہے فاتح خیبر دا بیٹا ہے اے کون ہے یہ عظیم انسان ہے جنہیں ماں فاطمہ دا دودھ پیتا ہے جنہیں جنتیاں عورتاں دی سردار دا دودھ پیتا ہے اللہ اللہ میرے حسین رضی اللہ و تعالیٰ نو میدان اندر اترے اللہ اللہ کس حالت اندر لباس ہے کٹا ہوا غبار میں اٹا ہوا لباس ہے پھٹا ہوا غبار میں اٹا ہوا تمام جسم نادنی چھدا ہوا کٹا ہوا لباس ہے پھٹا ہوا غبار میں اٹا ہوا تمام جسم نادنی چھدا ہوا کٹا ہوا یہ کون ذی وقار ہے یہ کون ذی وقار ہے بلا کشا سوار ہے یہ کون ذی وقار ہے
بلا کا شاہ سوار ہے ہزار قاتلوں کے سامنے ڈٹا ہوا یہ بال یقین حسین ہے نبی کا نور ہے یہ بال یقین حسین ہے نبی کا نور ہے اللہ اللہ میں قربان جاوا کائنات دے لوگوں 33 زخم میرے حسین دے بدن تے نیزیاں دے متعدد زخم میرے حسین دے بدن تے تلواراں دے اور لوگوں تے ذاکری زخم نے جڑے نظر آندے پیانے حسین دے دل تے بڑے زخم لگے نے علی اصغر کٹیا ہے کوئی چھوٹا زخم ہے علی اکبر کٹیا ہے کوئی چھوٹا زخم ہے حسین دے ویر کٹ گئے نے کوئی چھوٹا زخم ہے میرے قسم دے بچے کٹ گئے نے کوئی چھوٹا زخم ہے انہیں زخمان دا بوجھ اٹھا کے میرا حسین میدان کرب و بلا دے اندر انہاں بدبختاں کوفیاں دے سامنے عبید اللہ بن زیاد دے کماشتیاں دے سامنے جرت و دلیری نہ لڑدا نظر آندا ہے بہادری دے نہ لڑدا نظر آندا ہے اللہ اللہ میں قربان جاواں جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کر بھی کچھ نہ کھویا وہ حسین آخر رابطے دی وقار وہ بھی قیامت دی کھڑیان پہنچیے نا کہ جدو اتباد وقت کے بڑھیا کے بڑھ کے انہیں تلوار دا وار میرے حسین دے سر پاک دے کیتا میرے حسین دا سر تن تو جدا ہو گیا انا للہ و انا الیہ راجعون لوگو حسین کٹ گیا ہے جس حسین دے منہ وچ نبی پاک زبان ڈال کے چسایا کر دے سن اور لوگو حسین کٹ گیا ہے جڑے حسین نو میرے نبی اپنے کندھیاں تے چک لیا کر دے سانے وہ لوگو حسین کٹ گیا ہے جس حسین نو میرے نبی اپنا پھولا کھیا کر دے سانے وہ لوگو حسین کٹ گیا ہے جس حسین نے ماں فاطمہ دیات دیاں پکیاں روٹیاں کھا دیاں نے اللہ اللہ میں قربان جاما سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ کٹ گئے میدان کرب و بلا دی اندر اللہ اللہ جو لوگ میرے کو پوچھ دینے دسو جی جنہ جناب حسین جناب شہید کیتا کی موقف ہے تو آڈاؤ دے بارے میرا موقف ہے بے اللہ پاک کو نہ دیا قبرانو اگ نل بھر دے بے جنہ میرے حسین نو جناب بے دردی نل شہید کیتا رہ گئی گال یزید دی میں کوئی کمپیریزن نہیں کرنا چاہتا اور لوگوں یہ دا تہے دا کوئی کمپیریزن نہیں یہ دا تہے دا کوئی مقابلہ نہیں یہ دا تہے دا کوئی موازنہ نہیں ہے نڑ حسن ہے نڑ جناب حسن ہے نڑ جناب حسان ہے نڑ حدیث ہے نڑ حق ہے نڑ حکمت ہے نڑ حاکم ہے نڑ جناب حکامت ہے نڑ حسن ہے نڑ حسین میرا پیار حسین نڑ رہ گئی گل یزید دی یزید کے بارے میرا موقف ہوئی ہے جو میرے اسلاف کا لا نحبہ ولا نسبہ نہ ہم گالی دیتے ہیں نہ ہم پیار کرتے ہیں پیار تان کر دے پیار سادہ صحاب نالے پیار تان کر دے پیار سادہ لے بیت نالے پیار تان کر دے پیار سادہ لے محمد نالے پیار سادہ لے عقیل نالے پیار سادہ لے علی نالے پیار سادہ لے عباس نالے پیار سادہ سنین کریم نالے تے گاڑی تان کر دے اسلام اندر گاڑی دینا جائد کوئی نہیں اللہ اللہ میں قربان جاما حضرات دی وقار حسین دا بدن پہ آئے کربلا دی اندر سر پچا دیتا گیا کوفے دی اندر ایک میز اتے سر رکھ دیتا گیا عبید اللہ بن زیاد کمینہ بدبخت ایدیا تندر ایک چھڑی ہے انہیں چھڑی میرے حسین دے رخسارہ تیماری ابو بردہ سلمی رضی اللہ تعالیٰ میرے نبی دے صحابی جو بوڑے ضعیف ہو چکے یک دم بج میں چو چیخ دی آواز آئی حضرت ابو بردہ سلمی بول کے فرما دینے
ظالما چھڑی پراں کر لے چھڑی نہ مار چھڑی نہ مار میں اللہ دے نبی نو ویکھیا ہے اللہ دے نبی اتھوں چمیاں کر دے سن اللہ دے نبی نہ اٹھاں دا بوسا لیا کر دے سن اللہ دے نبی نہ رخساراں نال پیار کریا کر دے سن لوگوں وقت بدلیا دور بدلیا زمانہ بدلیا عبید اللہ بن زیاد مر گیا ایسے کوفے تے شہر اندر دی ڈیڈ باڈی نو لیاندا گیا یکدم ایک سپ آیا لوگ پراں پراں ہو گئے انہیں اتھی بار بار ڈنگ ماری ہے جتھے نے میرے حسین دے چھڑیاں ماریاں نے اللہ پاک نے دس دیتا ہے جڑا آل رسول دا دشمن ہے وہ کسی دا بھی کچھ نہیں لگدا جڑا میرے پیغمبر دے بچیاں نال پیار نہیں کردا آسمانہ دا رب بھی اودے نال پیار نہیں کردا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا وآخر